دکھاں دی کہانی سنو دوہن بہن تے بھرا چھوڑ کے مدینہ کربلا شاءاللہ وسدہ رہیں شاءاللہ دھیاں دے پردے ہونے پاک سیدہ قبول فرمائے ایڈا سونا تو سا استقبال کیتا ہے میں فطرت دی ہے گل کرن لگا فطرت دی ہے گل مثال اس دے بعد اگلی مصیبت دو وین جڑے دھیاں لے بیٹھے ہو فطرت دی ہے گل پردہ پیا توڑے دھی جتنی مسکین ہوئے ڈٹھا دنیا تے عظما کے کدی پہ کے گھر وچ نہیں آندی او میلے کپڑے شاءاللہ میں سمجھا لما میں صدقے جاوا بسم اللہ بسم اللہ بسم اللہ لکھ واری سیدادہ لکھ واری آکھا قبلہ کدی پہ کے گھر وچ نہیں آندی او میلے کپڑے سونی ہائے کیتی نے اے زمانے دیا دھیاں دی گل کیتی ہے جتنے سیدو معافی مانگ کے باجی معافی مانگ کے اکبر دی ماں دا دکھ سنینا کدی پہ کے گھر وچ نہیں آندی او میلے کپڑے اے زمانے دیا دھیاں دی گل کیتی ہے اور اکبر دی ماں دا دکھ سناوا بی بی فرمانن میں پہلی دھیا جیری حلب چی آیا منہ والا نال لکا کے میرے پیو دے واقف ہس دے ہر میرے بالکل سامنے شالا وسدہ رہے شالا وسد جی کران نہ کران لکھ ور میرے پیو دے واقف ہس دے میرے بالکل سامنے الحمدللہ پہلی دعا منگن لگا مجلس قبولیت دی جائے امین آکھی پہلی دعا منگنا شالا کسے ماں دے سامنے پتر دا قاتل نہ ہوئے نہیں تو امیر بن کے سنیے گل او میں صدقے جاواں جنہ دی آئینی نکلی کتنا اوکھا ویلا ہوندی ماں دے سامنے پتر دا قاتل آوے جڑا مدینے والائیاں مٹی تا بیٹھیاں ہیں اکبر دی ماں آن دی ماں دے کھول آئیے آدھی علی دی دھی تسی جان دیو مینو وڈا ارمان کہڑی گل دا ہے بی بی فرمینے لے عباس دا لانا اکبر دی ماں دی آواز آندی ہے گھاٹ نہیں حسین دا لانا گھاٹ نہیں شام غریبہ گھاٹ نہیں بی بی دی آواز آندی ہے دست صحیح بھر جائی وڈا ارمان کہڑائی قدمات ہاتھ لا کیا دیئے کربلا تو لے کے شام تائی اکبر دا قاتل میرے محمل دے کولا کے حسدہ لینا دیو مائے جدا سیری علامات تیرے مذہب ماتم جائے دے ہاں یا مائے جدا میں مسلان دا ماریا سونا رو پیا میں حوصلہ دسنا ہے کربلا لیا ماوادا عمران بھائی پردے پین وطن تے کیمیں ولیاں
ایک کو جملہ سناونا ہے جنا وطن تے ولیاں وسیاں کیویں میں لفظ وسیاں کھائے تیری ہائے نکل گئی جنوں بچا کے لے آئیان اولو رات روندہ ڈٹھا لے پھپیاں تے ماما قریب آکے آدیانا آج مدینے کیوں رات واد پائی آئی رو کی آدھے آج ایک مہمان آیا ہے جنوں ایک رات واد پائی ہے تیرے سمجھر تو صدقے پھپیاں تے ماما پوچھیا کون مہمان ہے مٹی تے جان کیا دیا مہمان نہیں اکبر دا قاتل ہے اکبر دا قاتل دا نام آیا ہے اکبر دی ماں دیا ہٹ ونجو کھانا میں بڑھا دیا آدیا پترہ دے مہمان وڑ کھانا وسدہ رہے ہیں بھائی آخری میں جتنے دی مہمان ریا اکبر دی ماں کھانا دیتا انہ دی کریمی ویکھی انہ دے حوصلے ویکھی جتنا دی ریا اکبر دی ماں کھانا دیتا میں لج پالی پیا سنینا جدا اکبر دا قاتل ٹرن لگا ہے بی بی آدھی سجاد خالی نہ والا بھی مشک پانی دی بھری آئی دیکھ یادی ہے مشک پانی دی دے جا انہوں آکھی تو میرا تسا ماری آئی اکبر دا صدقہ متا پیاس نہیں تھکے نہیں اللہ واسطے بی بی دی آواز لیے مشک پانی دی دیکھ میری طرفوں ہی کیا سوال کری آکھی جدہ مسلان دا ماریا یا او ماں پہ پوچھ دیئے ہی کے گل دا جواب دے برچی ماری جو آیا وہ تو بھنی کیوں آیا آدھی آئی تو ویکھیا میرا یوسف تو سا